ہولے ہولے آدھے بی بی کوئی لگ گئی تو بلا اوکھا ویلو وے دیاں نہیں پتری آدھا اندر چار پتران دی مائی عشق بوستی دی آئی جڑ ویلے ملک الموت آکھے بی بی کوئی لگ گئی تو بلا بیٹھی شام آئی حق بندہ سب شل موں کر دی موں مدینے والے پاسے کر کے پیا دیا میرا بازاراں دا سنگتی سجا ماتم یہ تیری آئے نکلے ماتم یہ تیری آئے نکلے سار کا ماتم علی دیا دیا دی حسرت آؤ باکر دا بابا باکر دی حیاتی ہوئی آج دادی دی موک گئی ہے یہ مدینے میرے مام دی کیڑی حالت زہر ملی ہوئی ہے پتر تے دی آواز کھول کے پیروں نے سجا دی آواز آئیے باکر میرے قریب آمن سہارا دے باکر سہارا دیتے متھے تے ہاتھ رکھ کے شام والے پاس منہ کر کے آدھے جی کرا او میری موسم دادی باکر دی آواز آئیے بابا کیڑی دادی یاد آئیے سیدہ دے جیڑی حبش دی شہزادی آئی ساڈے نال بازار کر دی او میں صدقے او میں صدقے او میں بیٹوں دے پردے قربان کرا حسین میری پنی خیرات علی دی دھی دے دروازے تو مکی میرے حصے دی مجلس سیدہ دے باکر دی بابا ون شام دے باروں فضا داخلی ٹائم میں واری کے سونا غسل کفن دے جناب باکر روایت کر دن میں طاقت امامت دے نال شام آیا ڈٹھا گیا زینب دی قبر دی بواندی چٹے سر دیوار